گل سنو اللہ فرماندے نے انج نہ کرو گل میرے نبی دی منو ہر حالت دے اندر گل میرے پیغمبر تے میرے رب دی منی جائے گی ہن اگے توجہ فرمائیے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی دی حدیث پاک اطاعت ہر کام دے اندر اللہ دے رسول دی کرنی ہے میرے محبوب علیہ السلام نے فرمایا او لوگو ہر معاملے اندر اپنے بیٹھن تے غور کرو تے اپنے چلن تے غور کرو میرے محبوب علیہ السلام نے فرمایا کوئی بھی منت مننی ہے او منت بھی شریعت دے مطابق ہونی چاہیے بندہ منت منگدا میں فلانا کام ہو جائے میں جناب 11 رکعتاں پڑھاں گا 20 رکعت نماز پڑھاں گا جنی پڑھ سکدے ہو نہیں منت من لو میرے محبوب پیغمبر علیہ السلام بیت اللہ شریف دے اندر تشریف فرمانے دعائے کہ اللہ مکہ مکرمہ دیاں حاضریاں نصیب فرمائے ایک بندہ ہے تے انہوں جناب بندیاں نے ناتھ پائیے ناتھ لوہے دی پائیے جناب انج کر کے اپنے نتھنے دے اندر ایک بندہ اگوں جا کے انہوں کھچی جا رہے ہے تو بیت اللہ دا طواف کر رہے ہے یعنی ناتھ پائیے تے بیت اللہ دا طواف کر رہے ہے ایک اگے کے بندہ ٹریا جاندا ہے کہ انہوں کو کھچی جاندا ہے جناب وہ دیو سنگڑی جئی کھچ رہا ہے تے بیت اللہ دا طواف ہو رہا ہے میرے پیغمبر فرماندے نے اوے کیے کہندا جناب زمانہ جاہلیت دے اندر میں منت منی سی کہ میں فلاں کام ہو جائے گا تے میں نتھ پا کے بیت اللہ دا طواف کراں گا فرماندے کڈ بار لائے نو ایہو جی منت اللہ پاک نو قابل قبول نہیں اللہ پاک نو تہاڈی جناب تکلیف مقصود نہیں تہاڈا ایمان مقصود ہے میرے پیغمبر علیہ السلام نے او دی نک وچوں ناتھ تے سنگلی کڈوا کے اج دے پیراں نو پیغام دیتا ہے جڑے دو مہینے نہاندے ہی کوئی نہیں جناب اپنے آپ نو بے حال و حال کرے ٹرے پھردے نے کہندے نے جناب اسی مست ملانگاں تے کئی چلا کڈدے چلا بھی اسلام وچ کوئی نہیں او میرے بھائیو عبادت مسلسل کرنی ہے تے ساری زندگی کرنی ہے میرے سونیو گل اللہ دے پیغمبر دی مناں گے تے رحمتاں ہی ساڈے تے کیتا جائے گا اج ساڈے تے آفتاں کیوں آندیاں نے اسی اللہ دی بھی گل چھڑ چکے ہاں تے اللہ دے رسول دی بھی گل چھڑ چکے ہاں اج بیماریاں کیوں آندیاں نے اسی اللہ دی بھی گل چھڑ دیتی ہے تے اللہ دے نبی دی بھی گل چھڑ دیتی ہے اج غربتاں کیوں آ رہیاں نے اسی اللہ دی بھی گل چھڑ دیتی ہے تے اللہ دے نبی دی بھی گل چھڑ دیتی ہے اج مختلف قسم دیاں سانو پریشانیاں دا سامنا کیوں ہے نہ معاشرے اندر اللہ دی گل مننے نہ اللہ دے رسول دی مننے نہ نمازاں اندر اللہ تے او رسول دی گل منن نو تیار اج مختلف قسم دے سانو وبال دا کیوں سامنا ہے اسی اللہ دی بھی گل چھڑ دیتی ہے تے اللہ دے رسول دی بھی چھڑ دیتی ہے اللہ دے قرآن دا جناب اگے تیسرا مقام فرمایا وَيَقُولُونَ آمَنَّا بِاللَّهِ وَبِالرَّسُولِ وَأَطَعْنَا ثُمَّ يَتَوَلَّى فَفَرِيقٌ مِّنْهُم مِّن بَعْدِ ذَلِكَ وَمَا أُولَئِكَ اللہ فرماندے نے تسی ایمان لے ہونا ہے اللہ تے اتے تے اللہ دے رسول دے اتے میرے پیغمبر فرماندے نے جنہاں اللہ فرماندے نے جنہاں نے گل قبول کر لئیے تے ایک جماعت نے منہ پھیر لے آئے اللہ دی گل منن تو اللہ دے نبی دی گل منن تو ہرگز وہ مومن نہیں ہو سکدے اللہ فرماندے نے لوگو جنہاں نے میری گل منن تو انکار کر دیتا ہے میرے نبی دی گل منن تو انکار کر دیتا ہے فرمایا وما اولئک بالمؤمنین نمازاں پڑھی جانو مومن کوئی نہیں او پاویں تہجداں پڑھی جانو مومن کوئی نہیں جنہاں نے اللہ تے او دے رسول دی گل منن تو انکار کر دیتا ہے او پاویں 100 رکعتاں پڑھی جانو مومن ہی کوئی نہیں انہاں دا اسلام نال تعلق ہی کوئی نہیں پتہ لگا اسلام وچ کسوٹی نبی دی تے اللہ دی گل مننا وے اسلام بندا ہی تاں ہے
کہ اللہ تے دے رسول دی گل نو منیا جائے۔ اور اللہ دے قرآن دا چوتھا مقام فرمایا یا ایھا الذین آمنو، ایسے آیت اندر تے اللہ پاک نے حد دی مکا دیتی ہے۔ اس آیت دے اندر تے اللہ نے سمجھن والے واسطے اخیر مسئلہ سمجھایا ہے۔ فرمایا یا ایھا الذین آمنو اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم۔ او سارے سن لو، اللہ فرماندے نے میری گل منو، میرے نبی دی اطاعت کرو تے کسی ہور دی من کے تے اپنے نام اعمال خراب نہ کرے آجے۔ پتہ لگتا ہے کسی اور دی منی ہے تو پھر نام اعمال دا بھی پتہ صاف ہو جاتا ہے۔ جدو بندہ اللہ نو چھڑ کے سجے کھبے جاندا ہے پھر بندے دے پلے رہندا کچھ بھی نہیں رہندا۔ پھر آ جاندیاں نے بدعتاں گھیرا پا لیندیاں نے، پھر سنت دی جگہ تے بدعتاں آ جاندیاں نے، پھر شرک جناب توحید دا جناب مکان تے جگہ لے لیندا ہے۔